قرآن دی عظمت تو قربان جاواں اللہ ذوالجلال فرماندے نے اے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم والفجر ولیال عشر والشفع والوتر واللیل اذا یسر قرآن میں تیری عظمت تو قربان جاواں اللہ ذوالجلال فرماندے نے والفجر سونیا منو فجر دے ٹائم دی قسم والفجر سونیا منو فجر دے ویلے دی قسم والفجر سونیا منو رات دے اندھیریاں دی قسم اللہ گل کیے بات کیے اللہ فرماندے نے والفجر ولیال عشر منو فجر دے ویلے دی قسم اے 10 دن 10 راتاں جڑیاں میں بنائیاں نے بڑیاں برکت والیاں بنا دیتیاں نے بڑیاں خیر والیاں راتاں رب العالمین فرماندے نے انسان میں اے 10 راتاں تیرے لئی برکت والیاں بنا دیتیاں نے خیر والیاں بنا دیتیاں نے اے اج یکم ذی الحج آج تو سٹارٹ ہو گیا ہے تے 10 ذی الحج تک اللہ رب العالمین نے اے ایام مبارک بات بنا دیتے نے اللہ تے عرفہ بنا دیتے نے اور قسمتاں والے ہو مقدراں والے ہو ہر ایک دی زندگی اندر اے ایام دوبارہ نہیں آندے اے قسمتاں والے لوگ نے جڑیاں نیکیاں تو فائدہ اٹھاندے نے اور قسمتاں والے لوگ نے جڑے نیکیاں تو فائدہ چک دے نے آئیے ذرا نوٹ فرمانا پہلی گل اے وے انہاں دناں دی کہ رب العالمین نے خود فجر دی قسم اٹھائی ہے اور آکھیا کہ منو فجر دے ٹائم دی قسم ہے اے 10 راتاں میں حضرت انسان لئی بڑیاں برکت والیاں بنا دیتیاں نے دوسری فضیلت کی ہے امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم میری تیری سرکار نا اس طرح صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین دے اندر بیٹھے نے صحیح جامعہ صغیر دی روایت ہے 1133 نمبر روایت ہے اس حدیث دے راوی سیدنا جابر بن عبداللہ نے رضی اللہ تعالی عنہما عنہ بیان کر دینے آندے نے اللہ دے نبی نے فرمایا ہے آپ فرما دینے افضل ایام الدنیا گل نوٹ فرمایا جے افضل ایام الدنیا ایام العشر او کائنات دے لوگو دنیا جہان دے اندر زندگی بسر کرنے والو میرے آقا فرماندے نے پوری دنیا دے دیناں نالوں انج کہہ لو 365 دن ایک سال دے اندر دن باندے نے میرے آقا فرماندے نے 365 دناں نالوں اے دن جڑے نے ذی الحجہ دے دن اے 10 دن نے سارے نالوں اللہ نے اعلیٰ بنا دیتے نے سب نالوں افضل بنا دیتے نے یعنی سارے دیناں نالوں رب العالمین نے ذی الحج دے 10 دن اے جڑے پہلے 10 دن نے اللہ رب العالمین نے اعلیٰ تے عرفہ بنا
بنا دیتے نے اور یار قسمتاں والے ہو مقدراں والے ہو غور کرنا ذرا نوٹ کر کے لے جاؤ اور یار راتاں نے نا راتاں رب العالمین نے ساریاں راتاں نالوں آخری رمضان دیاں تاک راتاں 5 جیڑیاں نے اور ساریاں راتاں نالوں آلہ تے عرفہ بنائیاں نے تے دیناں نالوں میرے رب العالمین نے دن جیڑے نے ذی الحجہ دے 10 دن سارے دیناں نالوں آلہ تے عرفہ بنا دیتے نے اندازہ فرمائیے کتنی اہمیت ہے آئیے دوسری حدیث سنیے میرے تیری سرکار جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم حدیث پاک ذرا نوٹ فرمانا سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے او عبداللہ ابن عباس نے میرے تیری سرکار دے چچا زاد بھائی نے جناب عباس دے سکے بیٹے نے رضی اللہ تعالی عنہ او اس حدیث دونوں بیان کر دینے اس حدیث نو صحیح البخاری امام بخاری نے ذکر فرمایا ہے 969 نمبر حدیث لے آن دیئے ذرا نوٹ فرمانا ایک دن میری تیری سرکار جناب محمد علیہ وسلم یار میری تیری سرکار نے نا آقا صحابہ اکرام دے درمیان بیٹھے نے صحابہ اکرام دے ماں بہن بیٹھے نے جم کٹا لگائے صحابہ اکرام اردا گرد بیٹھے نے میری تیری سرکار مخاطب ہو کے فرماندے نے صحابہ اکرام وال منہ کر کے فرماندے نے آپ فرماندے نے میرے صحابہ مل عملو فی ایام افضل منها فی هذه آپ فرماندے نے صحابہ انج دسونا دنیا میں توانو ایک گل نہ دساں صحابہ فرماندے نے جی فرماؤ اللہ دے نبی جی آپ فرماندے نے دنیا پر کیرا عمل ایسا جرا سب کوئی بہتر ہے کوئی ایسا عمل اللہ دے نبی جی اللہ تے او دا رسول بہتر جاندہ ہے میرے آقا فرماندے نے لو اج میں توانو بہترین عمل دسنا وا جیرا عمل ساریاں نیکیاں نالوں اعلی ساریاں نیکیاں نالوں افضل صحابہ کرام بڑا تعجب کیتا کہنے لگے اللہ دے نبی جی میدان جہاد اندر بندہ جہاد کردا ہے او دے نالوں بھی افضل کام میں فرمایا ہاں نعم ہاں ہاں او دے نالوں بھی افضل نے کیے تے اللہ دے نبی سونے ہو تسی ارشاد فرما دیو نا پھر کیرا ایسا عمل ہے میرے آقا فرما دینے ماہ ذی الحج اندر بندہ ایک نیکی کر دے اللہ انو اجل ڈبل تربل عطا فرما دین دینے سبحان اللہ جہاد نالویں افضل عمل اے ماہ ذی الحج اندر کوئی نیکی کرنا ایک نماز پڑھ دے ہو عام دنوں دے اندر بندہ ایک نماز پڑھے نا با جماعت نماز پڑھے تے ستائیاں نمازاں دا ثواب ملدا ہے لیکن یار قسمت والے ہو مقدراں والے ہو ماہ ذی الحج اندر ایک نماز با جماعت ادا کرانگے تے اللہ 70 نمازاں دا ثواب عطا کرنگے
سبحان اللہ سبحان اللہ، کتنی اعلیٰ بات ہے، کتنی عرفہ بات ہے۔ اور یار اے ماہ ذی الحج او مہینہ، او برکتاں والا مہینہ، او رحمتاں والا مہینہ ہے۔ میری تیری سرکار دے اوپر اللہ نے دین مکمل فرمایا، اس مہینے دے اندر مکمل فرمایا، الیوم اکملت لکم دینکم۔ اس مہینے دے اندر رب العالمین نے دین مکمل فرمایا۔ جانیے اس مہینے دی قدر کنی ہے، جانیے اس مہینے دی اہمیت کتنی ہے، حضرات جانیے اس مہینے دی فضیلت کتنی ہے۔ میری تیری سرکار جناب محمد صلی اللہ علیہ وسلم، یار میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا، آپ فرماندے نے اس دن دے اندر جڑا بندہ اللہ نو یاد کردا ہے نا، ذکر و اذکار کردا ہے نا، چل دیاں پھر دیاں اللہ دا ذکر پیا کردا ہے، اللہ رب العالمین نے اس بندے دے بارے کی ارشاد فرمایا ہے، فَاذْكُرُونِي اذکرکم واشکروا لی ولا تکفرون۔ فرمایا میرے بندے تو مینوں یاد کر تے میں تینوں یاد کرانگا، سبحان اللہ۔ اور میرے بندے تو مینوں یاد کر میں تینوں یاد کرانگا، اور میرے بندے تو جتھے بہ کے مردی مینوں پکاری جا، میں تیری پکار سنانگا تے جواب دوانگا۔ اور ذکر اللہ دا بڑا نرا اللہ، سبحان اور ذکر اللہ دا بڑا نرا اللہ، ٹوٹے دلانوں جوڑن والا، تو ذکر دے موتی رولے بندیا، اللہ ہی اللہ بول، اللہ ہی اللہ بول۔ اور وچ قبر دے براہ اندھیرا، اور وچ قبر دے براہ اندھیرا، کوئی نہیں اتھے ثانی تیرا، وچ قبر دے براہ اندھیرا، کوئی نہیں اتھے ثانی میرا، تو قبر دا ساتھی ٹول بندیا، اللہ ہی اللہ بول، اللہ ہی اللہ بول۔ اللہ فرماندے نے اتل ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر واللہ یعلم ما تصنعون۔ اللہ فرماندے نے سونیا اے قرآن جیڑا اسی تواڈے سینے تے نادل فرمایا ہے، اے قرآن وی تے نماز وی دوویں اللہ دا عظیم ذکر نے، قرآن تے نماز اے دوویں اللہ دا عظیم ذکر نے، اور نماز نالو ود کے کوئی ذکر ہے نہیں ذکر۔ اور جیڑا نماز دا ذکر کردا ہے، 5 وقت نماز پڑھدا ہے، اللہ رب العالمین تے او دے تے اپنی رحمت دی برخا نادل کردے رہندے نے۔
واہ کیرے ویلے مینوں یاد آیا میرے آقا جناب محمد کہہ دیو صلی اللہ علیہ وسلم یار درود گج بج کے بھیجیا کرو صلی اللہ علیہ وآلہ وسلم میرے آقا فرماندے نے ایک بندہ مسجد دے اندر آیا ہے فجر دی نماز پڑھی ہے فجر دی نماز پڑھ کے گھر ول گیا ہے ظہر دا وقت آیا مؤذن نے آواز دی تھی حی علی الصلاۃ اور لوگوں نماز والاؤ میرے آقا فرماندے نے اے بندہ کرو وضو بنا لیندا ہے اچھی طرح وضو کردا ہے پھر مسجد والا جاندا ہے میرے آقا فرماندے نے حج مسجد دے اندر آیا ہی ہے اللہ رب العالمین نے پہلے ہی آرڈر فرما دیتا ہے اللہ فرماندے نے اے میرے فرشتے ہو جی رب جی کی آرڈر ہے فرمایا میرا بندہ چل کے مسجد والا آیا ہے جی رب جی آگے آئے فرمایا انج کرو نا اے دے فجر تو لگ کے ظہر تک جننے بھی گناہ ہوئے نے انہاں نو معاف کر دیو سبحان اللہ فجر تو لگ کے جننے بھی گناہ ظہر تک ہوئے نے معاف کر دیو جی رب جی معاف کر دیتے نے ہن جناب ظہر دی نماز پڑھ کے کر گیا ہے عصر دے ویلے پھر مؤذن نے آواز دیتی اور کم چھڑ دے مسجد والا جا اللہ اکبر تے اللہ دی وڈیائی اشہد اللہ الہ الا اللہ تے اور کوئی الہ نہیں کوئی اشہد ان محمد رسول اللہ تے ختم نبوت ہوئی حی علی الصلاۃ دے مانے حی علی الصلاۃ دے مانے آؤ طرف نماز حی علی الفلاح دے مانے آؤ خلاصی پاؤ اللہ اکبر تے اللہ دی وڈیائی لا الہ الا اللہ تے توحید تے اذان مکائی سبحان اللہ میرے آقا فرماندے نے ظہر دی نماز پڑھ کے گھر چلا گیا ہے عصر دی نماز ویلے مسجد وال آ گیا ہے اللہ رب العالمین نے پھر فرشتیاں نو حکم فرمایا اے میرے فرشتیو جی رب جی آرڈر کیے فرمایا دیکھنا میرا بندہ چل کے مسجد وال آیا ہے اے دے ظہر تو لگ کے عصر تک دے جننے بھی گناہ ہوئے نے انہاں نو معاف کر دیو سبحان اللہ ظہر تو لگ کے عصر تک دے گناہ معاف جتنا بھی وقت ہے اگو جناب عصر دی نماز پڑھ کے کر گیا ہے مغرب ٹائم پھر مسجد وال آیا ہے اللہ فرماندے نے فرشتے ہو عصر تو لگ کے مغرب تک دے جننے بھی گناہ نے او بھی معاف کر دیو ہن جناب مغرب دی نماز پڑھ کے کر گیا ہے عشاء دی نماز پڑھنا آیا ہے اللہ فرماتے نے مغرب تو لگ کے عشاء تک دے جننے بھی گناہ نے معاف کر دیو عشاء پڑھ کے کر گیا ہے بستر تے سون گیا ہے صبح فجر ویلے اٹھے ہے مسجد وال آ گیا ہے اللہ فرماندے نے فرشتے ہو میرے بندے دے پوری رات دے گناہ نو معاف کر دیو خالی معاف نہیں کرنا دیکھیں ذرا ذکر دا کی مول پہ لگا ہے اللہ فرماندے نے خالی معاف نہیں کرنا
بلکہ میرے بندے دی پوری رات نو عبادت سمجھ کے تے اے دے نام اعمال چ نیکیاں درج کر دیو سبحان اللہ سبحان اللہ فاذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون اور ذکر کر اللہ دا ذکر کر اے رب نے تینوں مہلت دیتی ہے اور یار اے رب نے تینوں جیرا وقت دیتا ہے نا ماہ ذی الحج سبحان اللہ اے دے پہلے 10 دن عظمت والے رب نے بنا دیتے نے رب دا ذکر کرنا اللہ دے اذکار کرنا اور کدی میرے محبوب دے درود و سلام دیاں بارشاں نازل کرنا کدی بارشاں بھیجنا کدی قرآن دیاں تلاوتاں کرنا کدی روزے رکھنا اور یار جتنے بھی کم کریں گا ساری اللہ دا ذکر نے ساری اللہ دا عظیم ذکر نے ماہ ذی الحج دی تیسری نمبر فضیلت ہے میری تیری سرکار جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے ماہ ذی الحج پہلے 10 دن جڑے نے اللہ نے بڑے ہی اعلیٰ بنا دیتے نے بڑے ہی عرفہ بنا دیتے نے تے میرے آقا فرماتے نے صحابہ 9 ذی الحج دا روزہ رکھیا جے کیرا 9 ذی الحج دا روزہ رکھیا جے جنوں یوم عرفہ دا روزہ کیا جاندہ ہے 9 ذی الحج دا روزہ اللہ دے نبی سونیوں 9 ذی الحج دا روزہ رکھاں گے ملے گا کی میرے آقا فرماندے نے یوم عرفہ دا روزہ رکھنا تو ہاڈا کم میں تو ہاڈے 2 سال دے گناہ معاف کرنا رب العالمین دا کم میں سبحان اللہ او کس طرح 2 سال دے گناہ میرے آقا فرماندے نے 1 سال جیرا پیچھے گزرے ہے او بھی گناہ معاف ہو جان گے تے ایک آئندہ سال جیرا آن والا ہے او دے بھی اللہ گناہ معاف کر دیں گے سبحان اللہ او دے گناہ کرنے نہیں آئیے اللہ نے پہلے ہی معاف کر دینے کتنی فضیلت ہے کتنی عظمت ہے 9 ذی الحج یوم عرفہ دا روزہ رکھنا ہے ایدی فضیلت کتنی ہے ایدی اہمیت کتنی ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام صحابہ کرام نو سمجھان دے اور یار اپنے منظر اپنے جناب شان دیکھیے نا یوم عرفہ دا دن حج والا دن سبحان اللہ دعا کرنا اللہ مینوں تینوں بھی حج تے بولا لے آمین تے گیا دیو اگر تو آٹا دل نہیں کرتا اچھی آمین کہو ہاں کوئی گل نہیں یار 15 روپے راتا پٹرول ہو بات گیا کوئی گل نہیں اور رابطی صاحب تے توکل ہے نا او تے ریڑیاں لان والیاں نو حج کرا دیندا ہے اچھی کہو اللہ سانو حج تے بلا لے اللہ گناہگار بھرے ہاں سیاہکار بھرے ہاں اللہ حکمرانہ نے بڑا ٹل لایا ہے اے عمرے نہ کرن اے حج نہ کرن پر اللہ غریب تیرے بندے آ کوئی شک نہیں پر تیرے اگے دعا کرنے آ اللہ سانو حج دے بلا لے تینا حکمرانہ نو اللہ نیک ہدایت نصیب فرمائے آمین کہو اللہ انہوں ہدایت نصیب فرمائے اللہ اکبر کدی جائیے نا مکے دے اندر 9 ذی الحج دا ٹی وی اوپر لائیو منظر دیکھیا کرو اللہ اکبر کبیرہ دنیا ایک کی جناب لباس اندر تو انہوں نظر آئے گی اللہ اکبر کبیرہ اللہ رب العالمین نے ثابت کیتا ہے انسان تیری آکراں تیرے غرور تیرے تکبر اے کسے کم جوگے نہیں میری بارگاہ دے اندر آئیں گا نہ امیر دیکھیا جائے گا نہ غریب دیکھیا جائے گا نہ اعلیٰ دیکھیا جائے گا نہ ادنا دیکھیا جائے گا میری بارگاہ دے اندر
سارے برابر دیکھے جان گے. ہاں انہوں میں آلہ بنا دیاں گا, میں عرفہ بنا دیاں گا, میں زبردست بنا دیاں گا جیدے دل دے اندر میرا ڈر پیدا ہو گیا, جیدے دل دے اندر تقوی پیدا ہو گیا, میں انہوں سب تو آلہ تے عرفہ بنا دیاں گا. تے بابا جی گل بڑی کی پیاری کر گئے اور ماندے نے اللہ مدت گزریا سکھ دیا نو جوگی سانگ بنانے نو جی کردہ. اللہ بابے سمسان دی قبر تے کروڑا رحمتاں دا نزول فرما. اللہ اکبر کبیرہ. بابا جی غریب آدمی سن, مارے آدمی سن, اللہ نے حج کرا دیتا. سبحان اللہ. تے بیت اللہ دے سامنے بیٹھے نے, جدو غریب بندہ عمرہ کردا یا حج کردا ہے, جدو واپسی آن لگدا ہے او دا منظر ہی کچھ آلہ ہوندا ہے. بابا جی جناب بیت اللہ دے سامنے نے آندے نے اللہ مدت گزریا سکھ دیا نو جوگی سانگ بنانے نو جی کر دے. تیرے گھر دے دوالے نس نس گے اوتھے پھیریاں پان نو جی کر دے. اللہ میرا جی کر دے, میرا جی کر دے سوا گنبت اکھیاں دے وچ پھر دے. تے جن ساری دنیا ٹھار دیتی میرا بھی ٹھنڈ پاننو جی کر دے. اور گل بڑی پیاری کر گئے اور ماندے نے اللہ صفا مروہ تیرے. ذرا تصور دی دنیا اندر دیکھو جیرے حج کر کے آئے نے, جے عمرہ کر کے آئے نے, اللہ صفا مروہ تیرے. شاعر نے اینا دعا چ منگیا سی شاعر نے, تے مائی ہاجرہ وانگو بے صبری, مائی ہاجرہ وانگو بے صبری نال پھیریاں پاننو جی کر دے. اللہ میرا دل کر دے, میرا جی کر دے سوا گنبت اکھیاں دے وچ پھر دے. آندے نے اللہ گناہگار بھراواں سیاکار بھراواں. اللہ حکومت رعایا نو اعلان کر دے میرے رہن دا ایتھے سامان کر دے. اللہ تو جانے ویزا لوان جوگی مر میرے کول طاقت نہیں ہے. اللہ ویزا لین جوگی میرے کول ہمت نہیں ہے. اے شاہ تینوں رب کنے کہنا, تینوں مشکل کشا کنے کہنا. اللہ سونیا حکومت رعایا نو اعلان کر دے اے دے رہن دا ایتھے سامان کر دے. اینو نہ کڈیو. اللہ نو کہہ رہے نے اللہ تو انہاں دے دل چ گل پیدا کر دے, تو انہاں دے دل چ گل پیدا کر دے. اینو نہ کڈیو اے دے کل جایا نہیں جانا, بوڑھا بدن ہویا کمایا نہیں جانا. اللہ سانو حج تے بلا لے. اللہ عرشاں والے ربا گناہگار بڑے ہاں, سیاکار بڑے ہاں, مالکا سانو حج تے بلا لے. اللہ ساڈا بھی دل کردہ عمرہ کریے حج کریے, ساڈا بھی دل کردہ تیرے نبی دا روزہ ہوئے, ساڈا بھی دل کردہ بیت اللہ ہوئے جتھے ایک نماز دی لکھ بندی اوتھے عمرہ لگان نو ساڈا جی کردہ نا. انشاءاللہ اسی جاوانگے اللہ دے فضل و رحمت دے نال.
نو ذی الحج یوم عرفہ دا میرے آقا فرماندے نے جیڑا بندہ روزہ رکھدا ہے اللہ تعالیٰ ایک سال دے پچھلے گناہ ایک سال جڑے آئندہ کرنے نے اللہ رلا کے 2 سالاں دے گناہ معاف کر دیندے نے. سبحان اللہ سبحان اللہ. بعد بھائی نا ایک سوال دے اندر پیدا ہو جاندے نے جی یوم عرفہ 9 ذی الحج او سعودیہ دے مطابق ہے کہ اپنے پاکستان دے مطابق رکھیے روزہ. بعد مفتیان کرام نے بعد علماء کرام نے انہاں فتویٰ دیتا ہے اے جی ذی الحج جیڑا ماہی ذی الحج او تے ظاہری بات ہے سعودیہ دے نال ہی ہے. نبی علیہ السلام نے فرمایا یوم عرفہ دا روزہ رکھو تے چاہ ظاہری بات ہے او تے سعودیہ دے نال ہی رکھیا جانا ہے. بالکل نہیں. اس گل تے استدلال نہیں کیتا جائے گا. کیوں؟ میں دلیل دینا. میری تیری سرکار جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے تیرے پیر و مرشد دے کول ایک بندہ آیا صحابی رسول تے آن کے جدو مدینہ منورہ والا آئے نے نا تے ویکھیا اگلے دن عید ہے مسلمانہ دی اگلے دن عید ہے تے کہن لگے اللہ دے نبی جی ساڑی عید تے ہو گئی ہے. میرے آقا فرماتے ہیں تھوڑی کس طرح عید ہوئی ہے؟ آپ جی اسی اپنے علاقے چن ویکھیا عید دا تے اسی عید کر لئیے. میرے آقا فرماتے ہیں احسنتا چن ویکھیا جے تے عید کر لئیے. کی معنی بنیا؟ اپنے علاقے دے چند دے حساب دے نال چلنا ہے. سعودیہ ایک دن ساڑھے تو اگے جا رہے ہیں. سعودیہ دے اندر جناب ہفتے والے دن عید 9 ذی الحج یعنی یوم عرفہ جمعے والے دن باندھا ہے. لیکن ساڑھے ہاں یوم عرفہ دا دن ہفتے والے دن نے اسی ہفتے والے دن دا روزہ رکھنا ہے. نبی پاک دی سنت دے مطابق ہے اور سنت دے مطابق شریعت دے مطابق اسی روزہ رکھاں گے. میرے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے آپ فرماتے نے اللہ او دیتے اپنی رحمتاں دے می پا دیں گے برکات دے نزول کر دیں گے. اللہ گناہ بھی معاف کریں گے نیکیاں نامہ اعمال بھی درج کریں گے. تل کل قیامت والے دن اللہ جنت الفردوس دا داخلہ عطا کر دیں گے. اللہ جنت دا داخلہ عطا کر دیں گے. پتہ لگا روزہ رکھنا ہے ہفتے والے دن دا. کیوں جی 9 ذی الحج یوم عرفہ باندھی ہے ہفتے والے دن ساڑی پاکستان دی ڈیٹ دے مطابق. جیڑے بھائی بعد علماء کرام آندے نے نہیں جی نہیں سعودیہ دے نال چلنا چاہیے ہے انہوں نے پھر سعودیہ دے نال عید کرنی چاہیے اور پھر اتوار نو نہ کرن ہفتے والے دن عید کر لیں کیونکہ ساڑی تے عید باندھی اتوار. نبی پاک نے فرمایا 10 ذی الحج نو عید کرنی ہے. کیوں جی کہنی 10 ذی الحج نو تے ساڑی عید باندھی ہے اتوار والے دن 10 ذی الحج اتوار والے دن باندھی ہے. اسی تے ادو کران گے نبی پاک دی سنت دے مطابق شریعت دے مطابق انشاءاللہ ہوئے گی. اللہ سانو ان ایام دے اندر نیکیاں تو استفادہ حاصل کرن دی توفیق عطا فرما. اللہ گناہگار بڑے ہیں سیاہ کار بڑے ہیں اللہ ساڑے گناہاں نو معاف فرما دے. اللہ کو دعا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.